سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن حاصل ہو سکیں۔ صلى الله عليك يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. محفل دی برکت واسطے پڑھو، صلى الله عليك يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. چن چڑھیا اے ربیع الاول دا، چن، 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 او چن چڑھیا اے ربیع الاول دا، لکھ وار مبارک باد۔ ماشاءاللہ، سلامت رہو۔ میری دن دی تھکاوٹ وی اتر گئی ہے، الحمدللہ، ذہن بڑا فریش ہو گیا۔ مالک تینوں سلامت رکھے۔ تہاڈا ذوق جیہڑا ہے، ماشاءاللہ، بڑی دیر تک سانوں یاد رہندا ہے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ چن چڑھیا اے ربیع الاول دا، چن چڑھیا اے ربیع الاول دا، لکھ وار مبارک باد ہووے۔ اس چن تے او چڑھیا اے چن جس نوں، اس بشر دا گھر آباد ہووے۔ اس چن تے چڑھیا چن جس نوں، اس بشر دا گھر آباد ہووے، اس بشر دا گھر آباد ہووے۔ استاد جی، میں دو لائناں پڑھیاں، تساں سنیاں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اگلیاں دو لائناں، دعائیہ لائناں نیں، جیہڑے سرکار دی محفل وچ تشریف لیائے ہو، میری ماما بہناں نیں، اک بیٹی بیٹھی، اللہ تعالیٰ پردہ سلامت رکھے۔ سیدہ خاتون دے پردے دی مالک سایہ نصیب فرماوے۔ جیہڑے بے اولاد نیں، مالک اس محفل دے صدقے، سرکار دے جشن صدقے انہاں نوں صاحب اولاد فرماوے۔ اگلی گل سننی تے پھر داد تساں آخری لائن تے دینی ہے۔ اس چن تے چڑھیا اے چن جس نوں، اس بشر دا گھر آباد ہووے۔ جیندے کول اولاد دی نعمت نہیں، رب کرے او صاحب اولاد ہووے۔ میرا خضر سلام اے اس گھر نوں، او جس گھر محفل میلاد ہووے۔ میرا خضر سلام، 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 سلام اے اس گھر نوں، او جس گھر محفل میلاد ہووے۔ جیندے کول اولاد دی نعمت نہیں، او جیندے کول اولاد دی نعمت نہیں، رب کرے، رب کرے، میرا رب کرے، او صاحب اولاد۔ میرا خضر سلام، سلام اے اس گھر نوں، جس گھر محفل میلاد ہووے۔ میرا، میرا، میرا خضر سلام اے اس گھر نوں، او جس گھر محفل میلاد ہووے۔ آقا، میرے آقا، تہاڈے نام ہی ایہہ محفل سجائی بیٹھا۔ آقا، تہاڈے نام ہی محفل سجائی بیٹھا۔ وہ تو آئیں گے۔ ابھی آتے ہوں گے، ہم نے یہ سوچ کے محفل کو سجا رکھا ہے۔ یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، وہ تو خوشبو کی طرح ہر دل میں اتر جاتے ہیں۔ میں رکھ در سلام اس گھر نوں، او جس گھر محفل میلاد ہوئے، جس گھر محفل میلاد ہوئے۔ تہاڈے ذوق دے حوالے۔ اک دفعہ بولو سبحان اللہ۔ ہووے کدی دیدار غلاماں نوں۔ دوویں اچا کے بولو سبحان اللہ۔ بہت بڑا جملہ ہے استاد جی، تہاڈے کول سوال ہے۔ ہووے کدی دیدار غلاماں نوں، ہووے کدی دیدار غلاماں نوں، کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ۔ کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ۔ چمک جائے، دمک جائے میری زندگی دا ستارہ یا رسول اللہ۔ گناہاں دی گم نکھیری وچ گھیرے پئی کھاوے میری کشتی نوں وی مل جائے کنارہ یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رسول اللہ۔ میری کشتی نوں وی مل جائے، میری کشتی نوں وی مل جائے کنارہ یا رسول اللہ۔ ہووے کدی دیدار غلاماں نوں، سرکار کرو لجپالی۔ تیرے راہ وچ اے نین وچھائی بیٹھے، آقا تیرے من ٹھار سوالی۔ تیرے راہ وچ نین وچھائی بیٹھے، آقا تیرے من ٹھار سوالی۔ توجہ، اگلی گل تے توجہ۔ تیرے در توں سانول نہیں مڑیا کوئی منگتا اج تائیں خالی۔ عمران عاجز جیہے نوکراں نوں او دسے صورت کرماں والی۔ عمران عاجز جیہے نوکراں نوں او دسے صورت کرماں والی، دسے صورت کرماں۔